چودھری صاحب دا ایہہ۔ ایہہ چودھری صاحب نیں، چودھری برادر ایہناں دی۔ چودھری برادر۔ آہو۔ کوئی نوکل نہ چلایو، ہتھیں پے جاندے جی۔ السلام علیکم جی جناب، چودھری برادر صاحب گڈی بہہ گئے فورٹ آباد والی، روہن آباد۔ ہاں۔ ٹائم ٹو ٹائم ہو گیا۔ کی ٹائم ہویا جی؟ 7 وجے۔ 8 وجے گڈی ٹرنی اے، 10 وجے ڈرائیور چینج ہوئی جانا اے۔ ایہہ کی لائٹاں؟ اوئے ہوئے۔ لائٹاں۔ لائٹاں۔ ایجنسی توں سواریاں شاہ جی بہانیاں ایجنسی توں، آسرا کرو ذرا۔ سارے سٹاف چیک کرنا جے، میں باہر رکھ کے جان دیوو۔ ٹھیک، ٹھیک، سارے کجھ ٹھیک، اوکے ہویا۔ 8:30 وجے تے بدھی چھڈنا جے، میں ایڈوانس ہی ٹر ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ پچھلی گڈی دا کوئی 10 منٹ ٹائم کھا لیو۔ اچھا جی۔ صحیح ہے۔ تے تسی سناؤ۔ کی حال جی؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت؟ ہور؟ ٹائم ہی ٹائم کو نہیں آیا۔ آ تھلے رکھیا جے استاد جی، ہوش کرو۔ یار، میں بدلنا نہیں ہے۔ خیر استاد دی، لاڑا لاڑا۔ او نہیں، سگریٹ ایہہ دبرجی تے لنگھ لیندے۔ ہیلو، موٹر سیل کرو استاد جی، ایہہ دبرجی تے لنگھن دیو۔ ججا صاحب کی کردے ہو، پہلے جوڑا کھڑا لیا جے۔ تہاں نہیں 11 وجے ٹپن دینا اوہنوں۔ ہاں، آ لو۔ آ سائیکل والا جے تھلے۔ جاپی لگدا ہے، ہیں؟ ہاں۔ جاپی لگدا ہے۔ اوئے اگوں وے، اگوں وے۔ اے آسرا کریو۔ استاد محترم، آسرا کرو۔ آ بریک ماریو استاد جی، سواری بہالو۔ او بہاندا ہی نہیں پیا، گڈی دی کھلاردا۔ کتھوں لے آندے ڈرائیور استاد؟ ایہہ تاں نان سٹاپ چلن والا ڈرائیور۔ ایہہ بریک نہیں ماردا پیا کسے سٹاپ تے۔ بیگ لاؤ ذرا، بیگ تے لاؤ۔ ایہہ سانوں وی جواب دواؤ آ۔ کھلو۔ اچھا، ہن ڈیمو چلایو ذرا۔ ڈیمو چلایو، ڈیمو۔ آ ویکھی سمی ڈیمو چلا۔ شاہ جی، سائیڈ تے بیٹھے ہوئے، ٹھیک ہے، ایہناں وڈے لاؤ میں آواں۔ ٹھیک ہے، اکھاں لال ہون، چرس پی کے اکھاں لال ہونی چاہیدیاں، نشے چ۔ گڈی پورے روز گڈی کھلدی ہونی چاہیدی ہے۔ بس نا، ٹائم نہیں، گڈی نوں ٹائم نہیں، ٹائم ہون ڈیا چشتیاں فورٹ آباد دا۔ ہاں جی۔ پچھوں وے سٹینڈ آ رہے وے، تے سٹینڈ نوں زیادہ رستہ دے دو فورٹ آباد نوں۔ چوہدری صاحب آ رہے، گڈی لے کے فنڈ ڈاؤن آ رہے وے، 10 the time ہے۔ گجراں ٹپیا تے اگے لاہور شیخوپورے نوں۔ ٹنڈو چنڈی۔ لاہور شیخوپورے۔ اوکے۔ ڈیمو چلاؤ، ڈیمو۔ ڈیمو ذرا۔ Do do ڈم ڈم ڈم، کچا پا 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 پا، بے ایمان مار دی، بے ایمان مار دی۔ اوکے، thank you, شکریہ۔ چوہدری صاحب دے بیٹھا میں، السلام علیکم۔ چوہدری سما صاحب، انہاں نے دعوت دی ہے، میں انہاں دے رہا، چوہدریاں دے رہے، السلام علیکم۔ اچھا، ڈیمو ہن چلائیں چوہدری صاحب۔ ڈیمو چلا۔ اے بینڈ لا گئی۔ ہیلو۔ اے ہی ڈیمو۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ مست ڈرائیوری ہے۔ ہارن وی مارنا جے ڈیمو۔ استاد جی، موٹر سائیکل چ اگے ہوش کرو، سوں گئے ہو؟ نہیں، ایہہ گڈی ہے۔ اچھا، نویں گڈی ہے۔ انج، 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 انج۔ ایہہ نویں گڈی ہے بھائی۔ رکشہ بچایو سائیڈ توں۔ ولایتی رنگ ڈیکو۔ اے جی، ایہہ ڈیمو۔ پورا پریشر بھرے آ اوہ۔ اے لنگھی، اگوں کی لنگھ گئی ہے۔ اگوں کی لنگھ گئی ہے۔ اگوں کی لنگھ گئی ہے، لگنی پمپ توں تیل پوانا ہے۔ اوتھے سستا ہے 3 روپے۔ ہاں جی، 3 روپے سستا، لگنی تے پڑ جائے گا۔ تے لت کمبن نہیں استاد جی؟ نہیں، اوہ اے سی تے ہے، اوہ۔ آٹومیٹک ہے نا گڈی۔ لے تیرے۔ لاڑا ڈرائیور ہی ہیں۔ آہ۔ ایہہ نہیں، رکھاں نوں نہیں، فٹ پاس نوں جاندا پیا۔ ایہہ کوئی فٹ پاس ٹپائے گا۔ بلے تیرے۔ ایہہ اپڑ وی گئے ہو؟ آہ گڈی جی ہے۔ بیک، بیک تے لا۔ بیک تے لا کے باہر۔ 100۔ آہ ویکھی سمی بیک چلی آ۔ سمی آہ ویکھی۔ 100 والے نہر تے ہینڈ بریک کھچ چھڑی آ۔ ایہہ بیک۔ آسرا کریو مگر کٹی جے استاد جی، کٹی جے۔ ہیں؟ آ مگر کٹی جے۔ آ مگر کٹی جے۔ لے۔ اوکے، شکریہ۔